मेरे वीरा मैं किस ताजारे गोला दी गल पिया करने उदी गल पिया करने मैं आम पीर दी गल नहीं पिया करदा मैं उदी गल पिया करने जिदियां इशादियां सुनता रह जान ते सुनता वाला आप आ जाए जदू ताजदारे गोला ने दुहा दा चेहरा वेखिया लैल दियां जुल्फां वेखियां ते पीर मेरे लई शाह बोले कमली वाले इस सूरत नू मैं जाना था जाना ने के जाने जाना था। पहली बारी आख्या जाना खा फिर ख्याल कीता मेरे लिए सिर्फ तेरी जान तो नहीं है ते जहाना दी जान है हैं सच्चे लोग सुना सच्चे मैं पूछिया नहीं लेकिन बच्चे नाथ बड़ी मां शक पोना भाई भाई पप्पू नी अकीदत दरिया शरीफ ना ले उठे आपनी अकीदत है हाफिज साहब नाल और बहु सूफी लोगन यकीन जानो बड़े दरवेश लोगन बंदे ना ईमान ताजा होना नबी पाक नी सूरत नजर आनी ये जे दरवेश तुसा लोग बहु घट लोग मिलसन जेडे बिल्कुल सच्चे ते सुच्चे लोगन इनाई दे मुतलक हजरत सुल्तानुल आरिफीन फरमाया मैं अपने भाई दी नजर पिया करना फरमंद ने ए तन मेरा जे चसी मां होवे मैं मुर्शद वेखी ना रज्जा एक खोला ते की कज्जा इतना दिठिया मैनू सवीर ना आवे मैं और किदे वाली भज्जा हजरत बाहू मैनू लख करोड़ा हजा हजरत ताजदारे गोला भी कामिल फरमंद ने कमली वाले इस सूरत नू मैं जाना खा सवाए वक्त दा ताजदार ते वक्त दवों से सीना ना ठरिया बजट विचार के कहने कमली वालिया सची आखा के रब दी में ए शान आखा जिस शान तो शाना सब बनी मुरीदा ने किया पीर जी आप कदे कहंदी ओ जाना खा जाने जाना खा कुछ सानू भी दसो ना असी की आखिए ते की ना आखिए ताजदारे गोला ने किया मुरीदो सिर दियां पगड़ियां लाके तसव्वर विच ले आके नबी दे दर ते रख के कहो सुभान अल्लाह मा अजमला का मा सना का मा किथे मेहरी अली किथे मेहरी अली किथे तेरी सना दूसरा की यकीन किथे जाड़ी अल्लाह अकबर सुभान अल्लाह मैं दूर निकल आज पिया करना नबी पाक ने दादा जी चन जिया पोतरा रब ने दिता ऐलान हो गया ऐलाने आम ओए लोगो दावते ठीक सात दिन बाद सोने दा हकीका करांगा दुनिया आ गई रोटी बड़ी चंगी लंगर बड़ा प्यारा क्योंकि मके ना सरदार आया लंगर पकाने आला कोई मामूली बंदा तो नहीं ना अल्लाह ने घर ना मुतवली आया हैं ऐ तुहाडे मल्ली नी कमेटी मस्जिद नी करी यारवी पका पवे या लंगर ते बड़ी मशहूरी करने बादशाह चौधरी साहब और 20 देगा पकाईयां ने इस वारी 30 पकाईयां चाड़े हो के थकनी ना ते ए कोई आम बंदा लंगर नहीं पकाने आला ए रसूलुल्लाह ना दादा या जिस पकाया लंगर मक्के ना सरदार आया ते बैतुल्लाह ना मुतवली आया कोई आम जड़ा नहीं आ हैं
یہ اس کریم آقا نہ دادایا جس نبیاں اللہ جہان نہ تاجدار بنا کے بے منجنے آ لنگر بڑا پیارا سوٹی بڑی پیاری ساریاں کھا دی لنگر تو فارغ ہو گئے نبی پاک دا حقیقہ لوگاں کھا دا سارے کہندنے عبد المطلب اے دسنا پوترے دا نا کی رکھیا وی سرکار عبد المطلب نے کیا لوگو نا پوچھ دیو تو سنو نا رکھیا محمد صلی اللہ علیہ وسلم مکہ پہلا نا آیا اے محمد صلی اللہ علیہ وسلم اربع چیز نا پہلے کسی نے نایا عجیب جا نما نام اللہ چوے تو لوگاں عجیب لگنا لوگاں نے کیا او عبد المطلب بڑا سیاں بننا یار سردار ہے اپنے قبیلے نہ جناب پنجائت بہ کے فیصلے کرنا لا نا تجھ تو عجیب جیا نہیں رکھیا نواں جیا رکھیا ایو جیا نا رکھتا جڑا پہلے بھی عرباں وچ بولیا جاندا جناب عبد المطلب نے کیا او لوگو سنو اجے تنوں نا پیا نواں لگدا ہے ذرا اندر جا کے تکو نا آن والا آپ بھی کائنات وچ عجیب تر رہے فرمایا صرف نا نواں نہیں ایو جیا پتر تساں پہلے کسے دا نہیں ویکھیا ہوے گا جڑا تن رب نے میرے گھر وچ اتاری ہے اندر جا کے تکو نا اج تانوں نا پیا نواں لگدا ہے سنو سنو فرمان لگے جدا نام ہے محمد رکھے او مکے والے او تانوں عجیب پیا لگدا ہے اللہ دی قسم ہے جدوں اے بولے گا ایدے لب کھلن گے اللہ فرمائے گا ون نجمی ہوا ما دل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى فرمایا لوگو اج تنو نا پیا عجیب لگدا ہے تکیو نا اے نا والا اے نا والا جدا نام محمد رکھیا ہے سونا سونا جدوں والا وچ کنگھی کرے گا ادا چہرہ نکھرے گا اللہ فرمائے گا وتوہا والا وچ کنگھی کرے گا اللہ فرمائے گا ولائیل جدوں کنگھی باہر کڈے گا زلف منڈل مارے گی اللہ فرمائے گا جدوں چہرے چوں مسکرائے گا دنداں دی چمک باہر نکلے گی اللہ فرمائے گا یاسین ادا سینہ جدوں کھڑے گا اللہ فرمائے گا الم نشرح لک صدرک وعدانک وزرک الذی انقض ظہرک جدوں چادر تان کے لیٹے گا اللہ فرمائے گا یا ایوہ المزمل اٹھ کے بکل مارے گا اللہ فرمائے گا یا ایوہ المدثر ادھا ہاتھ اٹھے گا اللہ فرمائے گا ید اللہ انگلیاں ہلن گیا اللہ فرمائے گا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما پر ہے جڑا ایدا زمانہ ہے اللہ فرمائے گا والعصر ایدے خزانے آدھا ذکر آئے گا اللہ فرمائے گا انا آتوئینا کل کوثر او لوگو اجے میرے پوترے دا تو نا پیا نوا لگ دا ہے جی پیا لگ دا ہے اے تکیو نا جیوں جیوں وقت گزرے گا ایدی ہر ادائی وکھری ہوئے گی ادا ہر انداز ہی وکھرا ہوئے گا ادی بار ہر بات ہی زمانے وچ عجیب تر ہوئے گی عجیب تر ہوئے گی عجیب تر ہوئے گی سنو سنو ادے چہرے دا ذکر آئے گا اے سونے دا سونا اے سونے دا سونا اے سونے دا سونا میں نہیں بیا کہندا کملی والے جدوں معراج پاک تے گئے بات لمبی ہے معراج تے گئے نبیاں نے امامت کیتی جدوں سلام پھیر کے ہر نبی واری واری آپ مبارک دین لگا انہاں وچ جدوں سونیاں دا سردار آیا جدی تے اللہ نے نو حصے حسن خرچ کیتا سی حضرت یوسف علیہ السلام آئے جدوں نبی پاک دے سامنے آئے ودوہا دے چہرے تے نظر پئی ٹٹی کی لگ گئی کھلوتے رہ گئے نبی پاک نے کیا یوسف کی بیا ویکھنے عرض کیتی کملی والیا اپنے حسن تے بڑا مان سی پر مان کیوں نہ کردا تینوں ویکھیا جو نہیں سی
तुसा तके जे नया अपने आप ही तके अबू आखनो मैंने जे सुनो कोई नहीं पर आज पहली बारी तुसा तकिया पहली बारी नबी पाक ने किया यूसुफ की कहना चाहने अल कीता कमली वाले आज पहली बारी तकिया है ते हुण कहना पै गया कमली वाले बेशक हुसन ज्यादा मेरा ते सारे जहान नालों पर नहीं ज्यादा एक कीमती मेरी आका तेरिया जुल्फा जुल्फ की गल पई होनी यही जुल्फ ना जिक्र भी ताजदारे गोला कीता आ फरमंद ने कोई जुल्फा छले वो छले मैं ये भी पसंद करने हो कोई नहीं करने हो बाद फतवे ना पहला होना हाय हाय नबी पाक उन तो नहीं पर हुजूर ना माई आना जे तुसी अपने माई ना माई पड़गने हो तो मैं नबी पाक ने ना पड़गना तुसा कदी इतराज पे हो मां तो कोई इतराज नहीं हाँ मैं नबी पाक ने माई ना माइया पे पढ़ना हुजूर ने अल्लाह ने माई ना माइया पे पढ़ना हजरते ताजदारे को लाके ने कमली वाले कोई जुल्फा छले वो छले हाय कोई जुल्फा छले वो छले ए सारा जगी बहु सोना पर मेरे मदीनी तो थले वो थले ए सारा जागी सोना मेरे मदीनी तो थले वो थले और आफरमंद ने कमली वाले कोई दरीजन दबियां दा कोई दरीजन दबियां दा ए अरशा ते तुम पे गई आया सरी मैं अपनिया बच्चियां ते मामा बहना वास्ते भी जड़े जवान बैठे हो तो आज जड़े बागी हो इस जमाने विच टीवी तक तक के जड़े आने वासी अपनी मर्जी आले हैं खुद मुख्तार हैं पढ़े लिखे हैं अबे और तो सही कोई इंतजाए लाए चार जमात तक ही पढ़ गए हो तुसी मिटली नो अपनी जाई दे आए जड़े अपने आप समझ नहीं तुहाड़े वास्ते अर्ज करना नबी ए करीम दा दरबार है हुजूर ना सरकार नी बारगाह एक सहाबी बैठा रंग काला नक्श मोटे दंद लंबे नबी ए करीम ने किया गुलाम शादी नहीं कीती हुजूर नहीं कीती फरमाया तो सही नहीं शादी करना मेरी सुन्नत है या रसूल अल्लाह पता पर देने ही कोई नहीं शादी तो ता करा जो कोई दे हुजूर ने आखिया क्यों नहीं देना कि या रसूल अल्लाह गरीब हां ते गरीब ने कोर बनना ये जमाने भी कोई बनना हां रिश्तेदार चंगा जाको तो सी बिल्कुल नेक हो सी नमाजी हो सी अच्छा हो सी रिश्तेदार हो सी कोई नहीं बनाना ओ छिवी महल सऊदी जो सी वलायत जो सी उथे वज रिश्ता कर सा पैसे आला अमरीका हो किरदार कोई नहीं तकना पैसा तकना हकीकत गल खून की कशिश मुक गई हजूर आख्या तेरी बिरादरी कोई नहीं अर्ज करना या रसूल अल्लाह मेरे चाची ने दी है दद पोतरी बहन है पर जोड़ नहीं बनना क्योंकि मैं गरीब हाँ ओ अमीर है हाय हाय गुलाम हुजूरी बार का चर्च बकरा नबी ये करीम ने फरमा गुलाम क्या याद करेगा जा चाचे दे दरवाजे ते दस्तक दे उन्हें कह मेरा पैगाम दे कि रसूलुल्लाह ने तेरी बेटी ना रिश्ता मैंने नाल तय कर छोड़ा हाय हाय हुजूर ने रहमत जोश मचाई गुलाम भी उठा हुजूर आख जी छोड़ा हुण गल होवे सी ईमान है ना उठा ते ओ बच्चियां भी बहु नसीबा लियां जड़ियां वड्डे ना या करनी हुण तो वयारे ही कोनी जागता ने भी कोनी रहे तुसी जड़े जागत बैठे हो अल्लाह माफ करे तुहाडे कोल भी तुहाडे च भी कोई शर्मो या नहीं वयाले लोग है नबी ए करीम दसिया भी उठिया दौड़िया चाचे दे दरवाजे ते पहुंचिया कुंडी हिलाई अंदरों चाचा बाहर निकलिया पुछदा भतीजे क्यों आया वे प्यार ते
ادب نال عرض کیتی چاچا جی میں آپ نہیں آیا مینو کسے نے بھیجی ہے چاچا کہنا بھتیجے کیوں آیا میں عرض کیتی چاچا جی نبی کریم نے بھیجی ہے کملی والے دا بھیجیا ہویا ماں نبی کریم نے تو اڈی بیٹی جڑی رشتے وچ میری دد پوتری بہن لگنی دد پوتری سمجھ لیو نا پنجابی ہے ہن تا خیر پہچان ہی کوئی نہیں رہی ہن تا مامی نیتا بھی کزن ہے چاچی نیتا بھی کزن ہے تے پرلی تا بھی کزن ہے پتہ ہی کوئی نہیں لگنا بھائی ہے کیڑی بڑا ایڈے گندے نا پی گئے تعلیم ہے نا اس پہچان ختم کر اگے پوچھنے بھائی یار کور لگنی آخے جی میری مسیری ہے مسیری لوگ آخنے تو پتہ لگنا بھائی ماسی نہیں دیو ایک ہی لگنی آئے میری ملیری جی بھائی مامی نہیں دیو ایک ہی لگنی آئے دد پوتری پتہ لگنا چاچی نہیں دیو ایک ہی لگنی آئے پھوپھیری پتہ لگنا پھوپھی نہیں دیو ہن تو مولو پہچان ہی مک گئی کزن جی پتہ ہی کوئی نہیں کھوتا کھرکا بلا کی شے کی ہاں اے پتہ لگنا دد پوترا مامے نہ پترے پھوپھی نہ پترے یہ آخنے ہو نا یہ میں دد پوترا جی یہ پھوپھیرا یہ میں مسیرا یہ رشتے ہوں پتہ ہی کوئی جڑا پوچھو کی لو نا کزن ہے جی یہ میرا ہوں رشتے نہیں پہچان مک گئی مک گئی نا جد نہ ہی مک گیا تو پہچان کہڑا سی یہ تو کوئی پرانے سادے زمانے ہے تے رشتے نہیں پہچان ہونی ہے تے تقدس بھی ہونا ہے لوگ حیا کرنے ہے ہوں جد پہچان ہی مک گئی تے حیا تو رہی کوئی نہیں ختم ہو گیا سچی گل ہے نکل گیا کیونکہ پہچان ہی کوئی نہیں رہی ہوں وہ پرلے درجنا ہو سی بندہ تے وہ بھی کزن ہے تے ماؤ نے سنگ جڑا برا جمیا اس نے پتر بھی کزن ہی ہے ایک جنا ہو گیا نا اگے نامج فرق ہونا ہے تے رشتے وچ بھی لوگ فرق سمجھنے ہے ہوں جد نامج فرق کوئی نہیں رہے تے رشتے وچ بھی کوئی فرق نہیں رہا حقیقت گل ہے دنیا وڈیا رشتے ہی تھی دیکھو وڈے ہوں جناب چاچیاں بھی انکل مامے بھی انکل اور کوئی وہ بھی انکل ساری انکل ہیں یہ لفظ ٹھیک ہے تعلیم یافتہ انگریزی نہ پر کوئی پہچان بھی تو ہوئے نا چاچا ہی ماما ہی لگنا کیا انکل پتہ ہی کوئی ہاں انٹی ہاں یہ تو کچھ ماں سیتا بھی انٹی چاچی تا بھی انٹی پھوپھی تا بھی انٹی ایک ہی جا کوئی وہ فرق تو پانا کوئی بھنڈی توری آلو کوئی گوبھی فرق ہے کہ کوئی نہیں کہ گوبھی بھی بھنڈی تے بھنڈی بھی گوبھی تے آلو بھی بھنڈی ساری بھنڈی ہیں اور نہیں کچھ نامج فرق پا کوئی دس بھائی ان کی تڑنے لگنے ان کوئی پہچان دس ہاں ایک جانا سارے ہیں کی دریاج گینی واج نا سارے ماما بھی انکل ہی ہونا تے چاچا بھی انکل ہی ہے نہیں کوئی پہچان دس پتہ لگے تڑنے پیو نہ براوے ماؤ نہ براوی کور لگ نہیں ہاں حقیقت کر پہچان کرو کم از کم ٹھیک ہے اعلیٰ تعلیمی دورے سائنسی دورے پڑھو لیکن پرانے رشتے نے تقدس رکھو حیا رکھو بھائی ان ساڑے پرانے رشتے نبی پاک نے فرما جس قوم وچ بزرگاں نے احترام نہیں رانا اللہ اس قوم دیاں دعاواں قبول نہیں کرنا اج ساڈے حیا کوئی نہیں رہیا تکو اسی دعاواں کرنے رونے پٹنے اللہ سننا ہی کوئی نہیں ہاں تسی اللہ ساڈی نہیں سننا تسی اپنے وڈیرے نہیں نو سننے تے تسی اللہ تے کیڑا گلا کر سو حقیقت گل سننی کوئی نہ وہ سرکار نے سیابی گین تے چاچے آکھے نے بھئی چاچا جی میں آپ نہ آیا نبی پاک متاما تے جڑی سواڈی دھی ہے رشتے وچ میری در پوتری بہن لگنی اللہ نے رسول نے اس نے تے میرا رشتہ آپ وچ طے کیتا حضور ماں پیغام دے کے متا تے ماں دسو میں جواب بھی نبی پاک دینا میں کی بن کے جواب دیں اے اللہ اکبر اللہ عزت دے تے میں جواب کی دیواں تے وقت پیو ہے نا ہیں پیو دروازے وچ کھلو کے سوچن لگ گیا پریشان ہو گیا ہاں کراں یا نہ کراں پیو نہ ساکا نے سوچنا پیو نہ کونا اج تے پتراں دے دیاں اگ دتے ہی کوئی نہیں ماں پیان ان کورن سوچنے والے سی اپ فیصلے کر کے ساں اس وقت اولاد جڑی او بھی سوچنی ائی تے ماں پیو بھی سوچنے ہے تے پیو سوچن لگ پیا دروازے وچ کہ ہن کدی انکار کرنا تے اللہ نے رسول ناراض ہونا تے کدی ہاں کرنا تے دھی کی آکسی پیو اے جے رشتہ لدا ہے میرے واسطے جس نہ رنگ بھی کوئی نہیں پیسہ بھی کوئی نہیں وڈا بھی نہیں سوچنے نہ لوگ سوچنے پیو نہ اگ بننا اچھی جگہ رشتہ طے کرنا کوئی حرج نہیں میں گل پہ کرنا بھئی شکل و صورت بھی تکو کردار بھی تکو پیسہ بھی تکو ساری چیزاں کون کرو نا ایک ہی پاسے جلیا ہونا نا سپو میں کئی اجے تک بالکل کللے کللے گل کرنے نہ چاجنے نہیں ہونا تے جناب پیسہ ہونا تے تسی تکنی کو نہ ٹھیک جی پیسہ نہ گڈیاں تے نہ کوٹھیاں تے نہ باویں اکو لئی اس باویں کوئی نہ ساری چیزاں تکو سیرت تکو صورت تکو پیسہ تکو ساری کون کرو اگر اچھی اولاد ہے اچھا رشتے انہاں واسطے طے کرو کوئی حرج نہیں لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابی کھلو کے سوچن لگ پیا دروازے وچ کھلو کی پیا سوچنے ہاں کراں یا نہ کراں
हां करा ते दी नाराज हो जाएगी, इनकार करा ते रब दा रसूल नाराज हो जाएगा। ईमान वाला सी सिर्फ रसूल नाराज नहीं होवेगा, खुदा दी खुदाई नाराज हो जाएगी। दरवाजे विच खलो के आप सोचे वाह शर्म हया वाली बीबी ओ कितनी अजीम तू औरत से, वेख्या प्यो दरवाजे विच भी आ सोच दे अब्बा परेशान है, इज्जत वाली धी अंदरों दौड़ी दौड़ी आ गई, रो के कहंदी अब्बा सोचदा पिया में हां दिए पिया सोचना वा। इतनी गल कह के ते प्यो समझ गया, आन वाले नु कहंदे तू टुर जा तू टुर जा, नबी पाक नु मेरा सलाम आखी मैं आपे पिया नावा, हुजूर जवाब देना वा। धी समझ गई उन्हें कि अब्बे दे दिल विच कोई ख्याल पिया दौड़द है, देर हो जाएगी कमली वाला नाराज हो जाएगा। अब्बा नबी पाक दी बारगाह विच उंज लख वारी जाओ पर मेरे रिश्ते दी गल लैके हुण ना जावियो। प्यो कहंदे दिए की पई कहनी है, दी कहंदी है गौर कर अब्बा तू इसके रंग काले को न दे, गौर कर अब्बा तू इसके रंग काले को न दे, मैं ये कहती हूं कि इसके भेजने वाले को दे। अब्बा ये न तक आने ला कोरे तक किसा मुता किसे, अल्लाह ने रसूल मुता, अल्लाह दे रसूल ने मुता। दी कहंदी अब्बा मैंने माना रंग काला हुस्न में भी मांद है, मैं मन्या किसना रंग काला हुसीन भी नहीं, मैंने माना रंग काला हुस्न में भी मांद है पर इसको भेजने वाला तो चौदहवीं का चांद है। धी गल भी पे करे ते पे रोवे भी, रोवे पे धी पे आखना धी जदो तो मंजूर है खुशी आते वत रोनी क्यों पई है, हैं जद मन जे गदई ती वत रोनी क्यों पई है, ए जड़ा तेना रोना मां कोई शक पे आ बोना के अंदरों नहीं मनिया। धी कहंदी अब्बा मेरे रोण दा गलत मतलब ना लवी, कदे कदे खुशी दे आंसू भी आ जांदे नी, ऐ अब्बा ए मेरा रोना दुख वाला नहीं है खुशी दा रोना ही। दी कहंदी अब्बा मैंने माना रंग काला हुस्न में भी मांद है पर इसको भेजने वाला तो चौदहवीं का चांद है, और सुनो बा तेरी लड़की इसके काले रंग पर मसरूर है, कमली वाले आका की मर्जी मुझे मंजूर है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। धी कहंदी अब्बा उंज लख वारी जाओ पर इस गल वास्ते हुण ना जावियो, मैनू मंजूर है। प्यो कहंदे दिए मंजूर है, वजह की है किन मंजूर की तई। अल्लाहु अकबर। लड़की कहंदी अब्बा वेख ना जदों मक्के ते मदीने दियां औरतां बैठियां होण गियां ते औरतां बह के आपस च गल्लां करदियां ने, कोई कवेगी नी कुड़ियो मेरा रिश्ता मेरे प्यो ने दिता, कोई कवेगी मेरे मामे तय कीता, कोई कवेगी मेरे चाचे मेरा रिश्ता तय कीता, कोई कवेगी मेरे भरा ने मेरा रिश्ता तय कीता। ऐ अब्बा उन्हां औरतां विच्चों मैं मुकद्दर वाली हां जड़ी उठ के कवांगी नींद कुड़ियो, किसे दा मामे किसे दा चाचे किसे दा दादे किसे दा प्यो किसे दा मां किसे ने भरा ने तय कीता, मैं वो मुकद्दरां वाली हां जिहदा रिश्ता रब दे यार ने तय फरमाया। अब्बा तक ना लोग पराइयां दियां ने रिश्ते दनी देने अपनियां ने देने ना, मैं कितने मुकद्दर आलियां रसूल अल्लाह मां अपनी धी बनाया, हुजूर ने मेरा रिश्ता तय किया, मैं कितने मुकद्दर वालियां मैं ते खुशी नाल पई रोनी आ, मैं इतने मुकद्दर वाली एडी किस्मत वाली उस हुसैनो जमील नबी ने मेरे रिश्ते दा ऐलान कीता है जिन्हों यूसुफ भी वेख के कहंदे कमली वालिया बेशक हुसन ज्यादा मेरा ए सारे जहान नालों
میں اس نبی نی گل پہ کرنا کہ جڑا نبی حسین آیا، جمیل آیا، سنیا سنیا تے سونا اتنا آ جڑا ایک واری اساں تکنے آ تری مہینے اساں بھوک نہیں لگنی، تکنا کیڑا سونا نبی ہے اللہ نا بھوک نہیں لگنی، ایویں تے نہیں نا مصر نی شہزادی بھی آپ تے عاشق ہوئی عزیز مصر نی بیوی بی جس وقت حضرت یوسف علیہ السلام وکنے ہوئے بازار وچ آئیں تے عزیز مصر نی بیوی آکھا بھائی اس بچیاں خرید تے اس خرید گدا پھر اسے گھر پلیں، جس وقت بلوغیت پہنچیں تو عورت دعوت دینی بند کمرے وچن، اللہ نے نبی دعوت دینی، دعوت دے کے آنی یوسف ادھر آ تے حضرت یوسف علیہ السلام آکھیا جلیے میں کی جاواں، میں کی جاواں تو جاننی نے میں کورا، ہائے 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 او تا صرف گھر وچ رکھیا ملازم ہی سمجھ لیے نا، اللہ دے نبی نے کیا نی زلیخا جان دی نہیں میں آپ بھی نبی ہاں، میرا ابا بھی نبی ہے، میرا دادا بھی نبی ہے، میرا پردادا بھی نبی ہے، میں نسل در نسل نبی آ رہا ہاں، میں پاک کشتہ وچوں پاکاں، زلیخا کہندی ہے حکومت میری شہزادی میں ماں، محل میرا وے دروازے بند میں کیتے نے جائیں گا کدھر، اللہ دے نبی نے کیا بی بی غم نہ کر جس خدا دا میں منن والا ہاں، ارادہ کرن دی دیرے دروازے آپے ہی کھل جان گے، آپے کھل ویسن دروازے ہے تے وقت اے جوا بیس لمی قرآن کرنا جس وقت آپ نسین تے اگو مصر عزیز مصر آیا تے اس تک کیا عورت بدلی لمی گالے تے وقت کی ہویا کہ چرچہ عام ہو گیا تے ملینیا عورتہ وقتہ نے دیتین زلیخاں نی شرم کر نی حیا کر بیڑیے بادشاہ نی زنانی ہو کے گھر وچ رکھے ہوئے نوکر نال تو پیار کرنی تانے لبنے نا انہاں کہ تک حیا کر اکلے ہاتھ مار کوئی آپ کے تھے تے اساں تک تے او اگو آخنی کہ جلیو تسی آخنی او میں نوکر ہے میں دے دل کول پوچھو تے میں آخنی او نہیں نوکر میں اس نی نوکرانی ہاں میں اس نی وردیاں پر تسی تانے ماں تا مارنی ہو جی تساں تکے ہی نہیں مینڈی نظر نال تکو نہ کیا تکا جس وقت تکانے واسطے آئیاں تے بیس لمبی قرآن آخنا جس وقت مصریاں عورتاں آئیاں تے زلیخا اللہ نے نبی آخنی سونیا اج مینڈی عشق نہ امتحان آ گیا اج نہ تکا اپنا حسن جڑا رب تواں دیتا اللہ نے نبی بھی عرض کی دی یا اللہ کی آخنی قدرت نی آواز آئی آج اس نے نیت ٹھیک ہے آج اس نے پردے رون دے جا سامنے اللہ دے نبی بغیر حجاب دے آئے بغیر پردے دے آئے زلیخا دے آن تے دعوت تے آن والیاں وڈیاں لوگانیاں زنانیاں وزیراں تے مشیراں دیاں وڈیاں صاحبزادیاں جڑیاں خاتونیاں ولونیاں اسی تا بو درجنے تھلے لوگوں نے اے بادشاہ منیاں جڑی انہاں خاتونیاں ولاخنے نا اے بھائی وڈیاں بادشاہ جے اول ہویا تے زنانی بھی اس نی اول ہی ہو گئی او سارے وڈیاں وڈیاں عورتیاں وڈیاں خاندانا نیاں جے وقت تکیا ہونا جناب یوسف علیہ السلام پہلی نظر تکیا اللہ دے نبی ہیں تکیا اللہ دا قرآن کہنا ہے فلما رائینہو اکبرنہو وقتون عیدیہون وکلہا شلیلہ ماہذا بشرا انہذا ملک کریم جو پہلی جھلک تکیا تے ہاتھ کٹ گئے انہوں نے فروٹ پیاں کھانی ہیں چھریاں ہتھ جنیا ہاتھ کٹ گئے پر حسن یوسف تک اتنی مدہوش ہو گئیاں کہ انہیں انگلیاں کٹ گئیاں خون بہ گیا پر انہاں درد بھی نہیں ہویا انہاں درد نہیں ہویا اتنی گم ہو گئیاں حسن اس نے یوسف نے جلویں چھ تے کہنیاں کی نے قسم بسر نہیں نوری فرشت ہیں کیونکہ بغیر پردے نہیں جے تکیا آپ پردہ پا کے رکھنے ہیں اکثر کیونکہ بغیر پردے آپ کو تکنا ہے تے آپ نے حسن نہیں جال لیا جا لگنا پردے چرانے ہیں برا بھی جدو مصر وچ گئے نا آپ تختے بیٹھے نے پردہ چہرے تے وے نقاب پایا ہے سارے بھرا گزرین جدوں اپنے بھرا حقیقی جڑا ماؤ والوں بھی حقیقی ہے تے پیو والوں بھی حضرت بنیامین نی جدوں واری آئی انہاں جب ہاتھ ملایا آپ پردے چاہے نا ہاتھ ملایا
حضرت بنیامین دا ہاتھ جناب یوسف دے ہتھاں وچ آیا، برا براؤ نہ ملیا، بچمن نہ وچھڑیا ہویا۔ ہن تک یو جڑے اکٹھی جوان ہونے ہو تے وات بھڑ پونے ہو تے ونگی نہیں ہو، سب کچھ تیل میترے برا ونگی نہیں نا، ونگی نہیں ہو، تکنی نو رشتے پہچان، برا براؤ نہ ملیا، بچمن دا وچھڑیا ہویا ملیا، ہاتھ وچ ہاتھ پایا۔ اللہ دا قرآن کہندا بھرا بولیا تے بول کے کہندا کالا انت یوسف، چہرہ نہیں تکیا، ہاتھ ملایا پر خون جوش مارا نا، ہن تو خون سفید ہو گیا نا، سفید نہیں ائی انت رتے پر وچ کشش کوئی نہیں آیا، لوگا نے نا سفید ہو گیا، سفید تے خون نہیں ہونا، خون تے کالا ہی ہونا یا چٹا ہی ہونا، بو کوئی ہوے گاڑا تے خون کالا ہو جے نہیں تے رتے ہی رانا، لیکن کشش وچ نہیں رہی ہیں، اے جو دودھ تکو ہونا چٹائی ہے، اگے بھی چٹائی ہونا ہے پر اگے خالص ہونا ہے، تاثیر چنگی ہونی ہے، ہن پانی پا چھنے رانا چٹائی ہے پر وچ تاثیر کوئی نہیں، اے خون بھی ائی رتئی پر وچ ملاوٹ ہو گئی سی تے کشش نہ اس رہی، پر ہو تکو برا براؤں ملیا عرصے بعد تے ہاتھ ملایا تے خون جوش ماریا، چہرہ نہ اس تکیا، بچپن تو وچھڑیا جان نہیں کوئی نہ، کدی چہرہ تک بھی گنیا تساں کی پتہ، کیونکہ نکے ہونے تے وڈے ہونے چہرے تبدیلی آوے نہیں نا، فرق پے ونا، پر خون ہے نا، سچا خون ہے، جوش ماریا تے رو کے کہنا او تخت بین والے دس کدھر تو یوسف ہے یا یوسف دی اولاد وچوں میں، اگو جناب یوسف کہندے نے تینوں کی پتہ ہے، انہیں کیا تو میرے نہ ہاتھ ملایا، تیرے ہاتھ ملان نال تیرے وچوں مینوں اپنے وچھڑے ہوئے برا یوسف دی خوشبو آئی ہے، کیڈے چنگے یار زمانے ہے، برا دی خوشبو آئی ہے، اگو اللہ دے نبی بولے آپ کہندے نے کالا نہ یوسف وہاں ہی ستیا، کہنا میں یوسف میں ہی تیرا پھرا وا، اگو پھرا کہنا ویرا تیری جدائی وچ ابا رو رو کے اکھاں تے سفیدی آ گئی ہے، جناب یعقوب دی نظر چلی گئی ہے، جناب اللہ دے نبی جناب یوسف کہنے نو برا وا فکر نہ کر، ابا منڈی محبت وچ رویا ہے، میں آپ بھی سچا وا، میری محبت بھی سچی ہے، میرا باپ بھی سچا ہے، سچیاں دا رونا بیکار، او چی بولو سچیاں دا رونا بیکار، کیونکہ میری محبت بھی سچی ہے، اودے وچ ملاوٹ کوئی نہیں، تے جڑی سچی محبت ہوئے تے رونا ہوئے او بیکار نہیں جاندا، کیونکہ رونا دل دی محل گواوے، تے نال وچھڑے یار ملا وے، قسم خدا دی رومن والا کدے بے مراد نہ جا، ابا جی تینڈی جدائی وچ اتنے روئے نہ کھتے سفیدی آ گئی، اللہ دے نبی نے کیا ویرا غم نہ کر، اذہبو بے قمیصی ہادا فالکوہ علی وجہ ابی یا تبصیرا، ابا جی مینڈی محبت وچ روئن تے مینڈی محبت جھوٹھی نہیں سچی ہے، سچی محبت ہے، میں ابے یعقوب واسطے قمیض دیاں گا، قمیض میری ہوے گی تے جا کے ابے یعقوب علیہ السلام دی اکھاں تے رکھ دینا، قمیض لگن دی دیر ہوے گی، گئی ہوئی نظر واپس آ جائے گی، گئی ہوئی بات لمبی ہو گئی، اس نبی دی گل پیا کرنا جڑا چہرے تے بھرکا پانا یا تے جب بھوک آ گئی تے عرض کی تھی یا اللہ قوم بھوکی، تے اللہ آکھیا سونے ہی حسن میں تو نہیں دیتا، جڑے بھوکے نو نہ آنکھ آن کے توان تکن، جڑا ایک واری تک سی ترے مہینے تک اس نے بھوکی لے ویسی، آپ وزیر خوراک ہے نا ہیں، تے آپ ذمہ واری سمجھنے بے قوم بھوکی میری ڈیوٹی، ہن تے جڑے وزیر خوراک انہوں نے پتہ ہی کوئی نہیں، انہوں نے اسی درجے پہ نا قوم مرنی تے مرے، دعا کرو اللہ کرے ساڈے ملک وچ بھی کوئی وزیر خوراک ہے جا ونجے یار جساں تکاں تے بھوکھی لے ونجے، ہیں کھاونی دی ضرورت ہی نہیں پویا ہے، ہاں اے اساڈی دوئی پلو تے نہیں لانی تے اونج تکنے تے بھوک لے ویلی ہی دوئی نظر نال تکو دا ہیں لے ویلی بول نہ تکنے جی وتا تے بھوک لے ویسی، پھر جناب یوسف نے اعلان کیتا جنا جنا تکیا کہن والا پیا کہندا ہن آخری بات موازنہ کرو، ادھر یوسف دا حسن ہے ادھر کملی والے دا حسن ہے،
यूसुफ आप पे कहने ने और कहन वाला पिया कहंदे तीन महीने ओए खली कतीरा जी यारो वेख यूसफी किनानी पर चिल्ला नबी ओ मोहम्मद तकिया ओ त रजे तुई जहानी لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف الرحيم لوگو آیا تواڈی وچوں ہی پر تواڈے جے نہیں آیا آیا تواڈی وچوں ہیں کیونکہ بظاہر حضور وچوں آئے نا وادی مکہ وچ آئے ہیں آپ نے والد نا نام جناب عبداللہ اماں نا اماں حضرت آمنہ پاک دادے نا نام عبدالمطلب آئے تواڈے وچوں ہی ہیں پر تواڈے جے حضور آپ فرمانے ہیں آپ نے کہ نبی پاک ایک بار صحابہ جمع کیتا تے آپ فرمانے ہیں آؤ میں سو اپنا میلاد سنائیں آج اسی پڑھنے لوکاں جی میلاد کے تو حضور آپ اپنا میلاد پڑھا حدیث شریف ہے میں ترجمہ سوا پہ سنانا تے صحابہ نیڑے ہوئے نبی پاک آکھا بے اللہ پاک آدم علیہ السلام پیدا کیتا تے آدم نی اولاد چو اللہ پاک اربو عجم پیدا کیتے ہیں پھر عجمہ وچو اللہ نے ارباں فضیلت دیتی ارباں وچو اللہ نے بنو قریش فضیلت دیتی بنو قریش وچو اللہ نے بنو حاشمہ فضیلت دیتی یعنی آدم نی اولاد وچ جڑا سب تو وڈا فضیلت اللہ قبیلہ یا اس قبیلے وچ اللہ نے میں محمد مبعوث فرمایا آیا تواڈے وچوں ہی پر تواڈے جیا اعلی جماعت بہترین قبیلہ وڈے سب تے نسب والا دنیا لیو کملی والا تواڈے واسطے حریص بن کے آیا مومنا واسطے رؤوف اور رحیم بن کے آیا الصلوۃ والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ میں مبارک باد بھی پیش کر سا اللہ تعالیٰ تواڈی محفل قبول فرمائے جتنے علماء سنگی آئے ہو اتنی دیر بیٹھے ہو اگر میری وجہ تو کسی حضور نے نعت خوانا ٹائم بھی نہیں ملے ہوئے تو میں اسنی معذرت بھی چاہ سا اور اپنے پپو بھائیاں مبارک باد پیش کر سا اللہ میرے اس بھراؤ نے محنت قبول کرے حضور نے میلاد نہ صدقہ اللہ اساں بھی اس نے بچیاں بھی اللہ عمر وچ رزق وچ مال و جان وچ خیر و برکت نازل فرمائے آپ اگے میری گزارش ہے محبت نال بیٹھے ہو ایک نصیحت یاد رکھیو حضور نے غلام ہو جس گلی محلے وچ جاؤ اپنا کردار اپنی پہچان انج بنا گنو کہ کوئی بندہ اے نہ آکھے یرا حضور نے غلام تے خوانا پر کم اس نے تکو تاں جے تواڈیاں لوگ نشانیاں پیش کرن تے گواہیاں دین کہ واہ حضور نہ آشکے زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی تمہیں سلام کرے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین